السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کریں نا کہ سارے برا ٹھیک ہو سن۔ میں تو برا ملک حمید جی۔ دوستو، کل تو میں کہانی سنائی ہے، ہسٹری سنائی ہے کاشی رند دی، تے میں یہ پیغام دیون دی کوشش کی ہے کہ جڑے ساری نوجوان نسل انہوں کو اپنا رول ماڈل سمجھیں ہے تو انہوں کو اپنا رول ماڈل نہ سمجھے۔ میں تو کل دسا آئی کہ اس دے گھر والوں کا کیویں گزارا تھیندا پیا۔ تو دوستو، جرائم دی دنیا دے وچ جڑا گیے والا ہوندا اینڈ نہایت ہی خطرناک تھی ہے۔ تو دوستو، میں تو یہ دساواں بھئی جڑا ایک گینگ ہے نا سجو برگے دا، سجو برگے دے گینگ دے وچ کون کون شامل ہے۔ سجو برگے دے گینگ دے وچ ایک تو سجو برگا آپ تھی گیا، بیا اس دے گینگ دے وچ شامل ہے بسرے مریڑی دا بنے جائے عرفان مریڑی ولد یاس، دو اے تھی گیا۔ بیا تھی گیا اس گینگ دے وچ ریاض عرف رتا، قوم بلیل، رتا بلیل مشہور ہے، جڑا صدر دین واقعے تو بعد جن 40 لاکھ روپیہ لٹا آنے نا صدیقی مارکیٹ دے وچ تے دبئی فرار تھی گیا ہے، ہوں یہ واپس آیا ہوتا ہے۔ ایک اس گینگ دے وچ اے تھی گیا، بیا تھی گیا کاشی رند۔ بیا اس گینگ دا ایک بندہ پچھلے دہاڑا دے وچ پولیس مقابلے دے وچ مارا گیا ہے، اس دا نام ہی منا کتانی۔ ہوں اس گینگ دے وچ بیا ہی رلائے بندہ حالات دی وجہ کو مجبور سی کہ ہوں یہ وچ منج رلاوے حبیب مریڑی، بسرے مریڑی دا بھرا، وہ بھی ہوں اس گینگ دے وچ شامل تھی۔ ہوں جڑا یہ گینگ ہے نا، انہوں کو ہوں کوئی جگہ چاہیے ہے محفوظ ٹھکانا چاہیے ہے۔ انہوں بھی درا سفیدو کو تک ہے پہاڑ دے وچ، یہ بھی لگے گئے درا سفیدو دے وچ ون کے اتھاں انہاں اپنے اس گینگ کو ابراہیم لادی دے گینگ ضم کر دیتا ہے، یعنی کہ ہوں یہ ہکو گینگ بن گئے۔ پچھلے دہاڑاں دے وچ بھی میں ایک ہسٹری تھوک دسی ہے، ساری سٹوری دسی ہے جڑے لے انہاں پچھلے دنوں دے جرواراں دے گھر دے اوتے حملہ کیتا ہے تے راکٹ لانچر انہاں مارن، یہ بھی میں تھوک پوری ان دی تفصیل دسی ہے۔ ہوں یہ سارے درا سفیدو دے وچ اکٹھے نال انہاں دے کچھ بے ساتھی بھی جڑے منا کتانی دے ساتھی ہیں، وہ بھی ہوں حبیب ہونی والے گروپ دے وچ رل گئے۔ انہاں دا ہوں جڑا مین ٹارگیٹ ہے وہ ہے سیفی بھوکی، مین ٹارگیٹ۔ پہلی کوشش انہاں دی یہ ہے کہ اساں سیفی ٹارگیٹ کروں، سیفی کو جڑا نا مار چھوڑوں جو اساں بسرے مریڑی دا پور چاہ سکوں۔ انہاں دا مین ٹارگیٹ یہ ہوئے، اگر وہ ہتھے نہیں آندا تو ود انہاں دا مین ٹارگیٹ ہی ہوئے عبدالغفور بھوکی، ان دا بھرا سیفی جروار دا جڑا بھرا ہے وہ ہے۔ پچھلے دفعہ جڑا حملہ تھی آئی اللہ پاک محفوظ رکھا ہے، کہیں بڑے نقصان تو کوئی جانی نقصان نہیں تھیا۔ تو دوستو، اساں گزارش کرنے ہیں کہ یہ ہوں اتھاں جنگ چھڑنی ہے، قتل عام تھی ہونا ہے۔ جڑے علاقے دے معزز بندے ہیں، چٹ پوش پگڑ پوش، انہاں دا حق بنتا ہے کہ انہاں دا راضی نامہ کراویں۔ ہوں جی میں الیکشن دا موقع ہے، سارے سیاسی ایکٹیو ہیں، ہاما گاما مچا کھڑوتا ہے، تو انہاں سیاسیاں دا حق بنتا ہے کہ ہوں انہاں دا راضی نامہ کراویں چاہ۔
مزید نقصان نہ تھی وے تو میں پیغام دینا جڑے انہوں کو اپنا رول ماڈل سمجھن تھوک میں ایسا کل والی ویڈیو دے وچ کہ پولیس والا کاشی رہندے پیو خالد کو 3 مہینے انہاں شاہ صدر دن پولیس والے گن گئے ہیں 3 مہینے ایک جیل وچ رکھے رہے تے جڑے یہ جرائم پیشہ لوگ ہوندے انہاں دے گھر والاں دی زندگی بہت اجیرن ہوندی ہے یہ آپ تو پہاڑ وچ محفوظ بیٹھے ہوندے پولیس والے پچھوں انہاں دے گھراں کو ڈھا دیندے انہاں دے والد کو چاچے بھرا بھتریجا جیڑا ہاتھ آندا ہے وہ کو وچا گندن انہاں کو ڈھکیندن مریندن کٹیندن تاکہ وہ گرفتاری ڈیون نہ تو انہاں دے بچے سکول ون سکدن سکول ویندن تاں بھی وہ سلسلہ نہیں ہوندا کہ جڑے انہاں دے کلاس فیلو ہوندے بال وہ بھی انہاں دے بالاں کو آدھن یار تھوڑا تو پیو ڈاکو ہے تھوڑا پیو تو چور ہے تھوڑا پیو تو قاتل ہے کہ پیغام ملدا ہے انہاں کو معاشرے دے وچ عزت دی نگاہ نال نہیں ڈٹھا ویندا انہاں دے گھر والاں کو معاشرے عزت دی نگاہ نال نہیں ڈٹھا ویندا آکھا ویندا کہ یار یہ تو جرائم پیشہ لوگ ہیں یہ تو فلانے دا خاندان یہ فلانے ڈاکو دا پیو آندا پیے فلانے ڈاکو دا بھرا آندا پیے کیڑی زندگی رہ گئی یار میں یہ سوال پوچھتا جڑے یہ گینگ بنا کے تے پہاڑ دے وچ بیٹھن انہاں دے گھر والاں نال کی گزردی پئی ہے انہاں کو پتہ کون اس گل دا یقیناً پتہ ہے یقیناً پتہ ہے ہن بھی ٹائم ہے اس جرائم دی دنیا تو توبہ طیب تھی ونجن بالکل سرنڈر کرن اپنے آپ کی گرفتاری دیون میڈیا دے سامنے دیون بھئی اساں اپنے ہتھیار سٹیندے پے ہیں گرفتاری دیندے پے ہیں تے اساں آئی جی صاحب کو بھی یہ گزارش کرنے ہیں کہ جڑے انہاں تے ناجائز مقدمے وہ ختم کیتے ونجن تے جڑے مقدمے انہاں تے ہن جیڑی اس دی قانونی کاروائی ہے جیڑی سزا ہے وہ یہ بھگتاویں اگر یہ سرنڈر کرے سن تو انہاں کو کچھ رعایت مل ویسی زندگی تو محفوظ تھی ویسی نا انہاں دی ہن تو زندگی محفوظ کو نہیں جس ٹائم میں پولیس نہ دے گو آئے انہاں پولیس دی گولی نال مارا وجنا تے میں لادی گینگ دی ہسٹری اگر تھوڑا کو دسی ہے اون دے وچ اکثر بندے جڑے ہیں وہ اپنے گروپ والوں دے ہتھوں موئن اپنے دوستاں دے ہتھوں موئن ایسے دوستاں دے ہتھوں موئن جنہاں تے انہاں کو بڑا یقین آئی بڑا اعتماد آئی انہاں دوستاں اس کو مار چھوڑا ہے اپنے رشتہ داراں تساں ہسٹری سن کے دیکھو ہسٹری کو کہ انہاں دے رشتہ داراں بھی ان دی مخبری کیتی ہے انہاں دی تنگ ہوندے رشتہ دار بھی تنگ ہیں والدین تنگ ہیں ہن کاشی رند کو 7-8 مہینے تھی گئے گھر والا گھروں کڈ چھوڑا ہے لیکن اس دے باوجود بھی انہاں کو سزا ملتی پئی انہاں دے گھر مکان ڈھا دیتے نے سارا کچھ کر دیتا نے انہاں کو مزدوری کوئی نہیں دیندا یہ تو حالات ہوندے بھائی جان جنہاں کو تساں رول ماڈل لا دے اللہ پاک ہر مسلمان کو اپنی حفظ و امان وچ رکھے تے ہر کہہ دے بچڑاں کو اللہ پاک محفوظ رکھے ساری تو یہ دعا ہے دوستو تے میرا یہ پیغام نوجوان نسل واسطے ہوندا ہے تے اگر کوئی سمجھے تا جی دوستو یہ اج دی ویڈیو ہے کل انشاءاللہ زندگی رہ گئی تو وقت کے بے موضوع تے میں دوستاں دی خدمت وچ حاضر تھی سا کل تک اپنے بھرا ملک حمید کو اجازت دیو رب سونے دے حوالے اللہ حافظ